بابا اینا عیسائیاں ہر دور حیا کیتا ہے رسول دیا دھیاں دا سیدہ دیا دھیاں دا میں گل یاد ہے میں گجرالے محرم پہ پڑھا جوانن تاریخ یاد ہو سی غالباً 2010 سے عیسائیاں دا وڈا تہاڑا کرسمس ڈے جس نو آدن وہ 5 دسمبر 9 محرم نو بن گئے میں ممبر تے جان لگا بانی اشرا میرے کول آئے انہاں کہا دیا جس راشے اجتماع گجرالے دے ممبر تے کھلو کے عیسائیاں دا شکریہ ادا کر دے میں آگیا دہاڑے علی اکبر نو روحن دا عیسائیاں دا شکریہ ادا کیوں کرویں دے انہاں کیوں نہ کام ہی ایڈا وڈا کیتا ہی نہ دی عید محرم میں چاہ گئی ہے لاہور چناں دا وڈا پادری آیا ہے اس گجرالے دے چرچے چلان کر کے آکھا کوئی عیسائی محرم عید نہ مناوے تو میں صدقے ہوں عیسائی جوانا آکھا سال بعد آئی ایسی نہ مناویے ہائے کر دی آئے اس پادری آکھا مباہلے علی سیدہ دیاں دھیاں رول جا میں نصیدہ